ونگاں چڑھا لو کڑیو اج ساڈے دربار دیاں سنتے رہتے ہو نا اتنے بھی میلے پاک تے لگے تو سن چنگے کام ہوندے نا میلے تے بولو وہ ایویں تو نہیں ہوندے بولیں دے نو ویسے تو سب کوئی وچو وچو رلایا ہوا ہے کام نو دعا منگو اللہ پناہ دے یہ کڑیاں نو آکھدا پیا ہے ونگاں چڑھا لو کڑیو اج آؤ ساڈے فتح جنگ دے بازار دیاں ادھروں قاری مختار پڑا والی مسجد دے وچوں بولیا تے قرآن سامنے رکھ کے آکھن لگیا اللہ کریم نے 29 سپارے دے اندر فرمایا عالیہم ثیاب سندس خضر و استبرق اللہ کریم نے فرمایا او غیراں کولو کنگن چڑھاون والی ہے او غیراں کولو گجرے چڑھاون والی ہے حیا کر میرے نبی دی سنت نہیں آ میں تیرے واسطے گجرے جنت تیار کیتے ہوئے عالیہم ثیاب سندس تو سمی پڑھو عالیہم ثیاب سندس اپنی مائیاں بیبیاں نو جنت دے کنگن پہناونا چاہتے ہو تے اج تو بعد بازار وچ نہ پیا بھیجیں جے اگر فتح جنگ والے اپنی مائی بہن نو بازار وچ بھیجیں تو او ناراض ہو ویسیا او دا نبی ناراض ہو ویسیا اللہ کریم فرماندے خضر استبرق وخلوا اساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا فرمایا ایک تا میں گجرے پویساں تینوں سونے دے ایک تا کنگن پویساں سونے دے او مولویو ممبر تے بے غیرتی دا ثبوت نہ دیو قاری مختار حق بولے تا قاری مختار دے خلاف بولیں دے ہو آج فتح جنگ دے اندر بے حیائی تے بے شرمی دے اڈے کھلے پین کوئی مولوی بولن واسطے تیار کوئی نہیں خبردار اس مولوی تے لعنت ہوے خدا دی جڑا مولوی ممبر تے بیٹھ کے بے حیائی دے خلاف نہ بولے او اللہ دا تا مولوی نہیں ہے شیطان دا مولوی ہو سکتا ہے میں رب دے قرآن کو پوچھیا اللہ فرمایا تیرے سر تے میرا ہاتھ تا ہو سیا مسئلہ اوے بیان کریں جویں میرے محمد نے 1500 سال پہلے بیان کر کے دکھائے حق بولے قاری مختار اے دے خلاف درخواست دیندا پیا ہے تھانے دے چکر لگیندا پیا وہ بے غیرت ڈب مار ممبر رسول تے بہ کے قاری مختار دے خلاف تے بولندا پیا ہے کل محمد نو کیڑا منہ ویکھے سے رسول نو کیڑا منہ ویکھے سے اج میلے لگے پے عورتاں سر تے دوپٹے لا کے بازاراں دی زینت بنی ہویاں درباراں تے او کم ہوندے پین جنہاں تے میرے نبی دی مہر کوئی نہیں میں اس ممبر تے حق بولیندا رہا سا میری چھاتی تیار ہے گولی تے کھاون واسطے تیار ہاں جوانی تے لٹاون واسطے تیار ہاں قرآن تے ہاتھ رکھ کے آکھدا پیا پتراں نوں یتیم تے کراون واسطے تیار ہاں پر محمد تیری سیرت تے سودے کرن واسطے تیار کوئی نہ میرا جنازہ تے فتح جنگ چوں نکل سکدا ہے میری ہڈیاں تے پنڈی کھیب بن سکدیاں میرا میت تے پنڈی کھیب بن سکدا ہے میں قرآن تے ہاتھ رکھ کے آدا پیا اس ویلے تھوڑی چین نہ بول سا جا تھوڑی ہر بے حیائی دے خلاف پڑھانی مسجد ممبر تے نہ بولے سا اللہ فرما دین بولنا تیرا کم ہے تیرا دی تھیونا قرآن والے خدا دا کم ہے ہر جگہ دے ہوتے قاری مختار قاری مختار قاری مختار ہوندی پئی ہے قاری مختار دا یہ قصور ہے کہ قاری مختار رکھدا ہے تواڈے گھر وچ حیا ہوے تواڈے گھر وچ شرم ہوے میں فتح جنگ دی دھرتی دے اوتے شرک دے خلاف بولدا رہا سا بدعتاں دے خلاف بولدا رہا سا میلیاں دے خلاف بولدا رہا سا ہر بے شرمی تے بے حیائی دے خلاف اپنی زبان چو آواز بلند کریندا رہا سا چاہے میری چھاتی چو گولیاں ہی کیوں نہ پار تھی ونجل انشاءاللہ العزیز فتح جنگ دی عوام دی اکھاں چ حیا آ چکا ہے فتح جنگ دی عوام دی اکھاں وچ غیرت تے شرم آ چکا ہے جیڑیاں عورتاں میلے تے ویندیاں سن انشاءاللہ العزیز انہاں دا راہ ہن تانوں نظر وعدہ کریں گے نہیں کلمہ پڑھ کے وعدہ کرو دونوں ہاتھ کھڑے کر کے کرو کہ آئندہ تو بعد قاری صاحبہ
اللہ نو حاضر ناظر کر کے ہدے پیا کہ اپنی دھی بہن نو میلے تے نہیں بھیجنا. او فتح جنگ دے ساتھیو، جیڑی عورت بغیر محرم دے مدینے دے روزے تے نہیں جا سکتی، او محرم دے بغیر اور کسے بازار دے اندر ونجن دی اس نو کہیں اجازت دیتی ہے؟ میڈا فریضہ ہے حق بولنا، میڈا فریضہ ہے تانوں دس دیونا، میڈا حق ہے تانوں جگا دیونا، اگو عمل کرنا ہے تو تسا کرنا ہے. آج تو ہفتہ 4 دن پہلے میری گلی جہانگیر دے اندر تقریر آئی رات نو، اتھاں بھی میں خوب آپریشن نادا کیتا ہے اور ویکھیا گڈی دے اندر سونیاں داڑیاں والے نوجوان بیٹھے ہوئے. میں پوچھا کدے وینے پے ہو؟ آکھے میلہ لگیا پیا فتح جنگ دے اندر. میں آخیا شرم کرو، چہرے تے داڑھی رکھ کے میلے تے جاندے بے حیاؤ، انہاں کنجراں نوں ویکھن واسطے کنجر بنتے پھرو اور رسول اللہ دی سنتا دا جنازہ کڈھا رہے کچھ تے حیا تے شرم کرو، اے سنت رسول دا تے حیا کرو. آکھن لگے مولوی صاحب پتہ نہیں کدے موت آوے سی، بڑیاں بہاراں فتح جنگ دے میلے دے تے. رسول اللہ دی سنتا دا نکلے جنازہ اور ممبر دا مولوی ہور کسے دے خلاف آواز نہ اٹھائے تو مولوی مختار دے خلاف اٹھائے. میں بھی قاری مختار نے جی قیامت والے دیہاڑے میں تیرا گریبان محمد دی عدالت اندر نہ پکڑا. 40 سال 50 سال مولویوں فتح جنگ دے ممبر دیا روٹیاں حرام کرندے رہے ہو، اج حلال کرو نہ روٹیاں نو اور ہر باطل دے خلاف کھڑے ہو جاؤ، میدان دے اندر کھڑے ہو کے آکھو کہ محمد دی شریعت دا جنازہ نکلدا پیا ہے، اسلام دا جنازہ نکلدا پیا ہے. ہر دروازے تے جا کے دستک جاؤ اور لوگوں نو جگاؤ، انہاں نو آکھو کہ فتح جنگ دی دھرتی دے اندر محمد رسول اللہ دی سنت دے راج واسطے ساڈے نال کھڑے ہو جاؤ. تہاڈا کی خیال ہے؟ بولو کہ میرے خلاف وت ونج کے میٹ گئے تھی میں 4 بندے کھڑے ونجن مولوی صاحب آج تقریر بڑی ڈاڈی کیتی ہے، میرا پیو کوئی نہیں جو میں حق دا مسئلہ بیان نہ کرا ہے تے اس دا بھی پیو کوئی نہیں جڑا مسئلہ حق سنن تو بعد اس مسئلے دے خلاف قدم اٹھائے. آکو بے شک ہاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا عورت دے پیراں تلے خدا نے کے بچھائی ہے. شاباش سارے بولو رسول اللہ فرماندے نے پیراں تلے جنت بچھائیے. اے اپنا 2.5 من دا وجود گھن کے غیر محرم نو وکھیندی پئی ہے. ہاں تو بات نام مراد کس دا لائی ودن ونگا چڑھا لو کڑیو اج ساڈے دربار دیاں. میں قرآن سامنے رکھ کے میں آخیا نہ ونگا چڑھا میں کڑیے تو اج کسے بازار دیاں. تینو جنت وچ ونگا مل سن من گلا اس غفار دیاں. او تینو جنت وچ ونگا مل سن من گلا اس غفار دیاں. نہ منگا چڑھاویں کڑیے تو ہور کسے دربار دیاں. میرا نبی محمد سونا ہے، آکھو سبحان اللہ. میرا نبی محمد سونا ہے جس جیا نہ کوئی ہونا ہے، بس من اسے دا کہنا ہے، بس من اسے دا کہنا ہے. اے گل کلے جا ٹھار دیاں نہ منگا چڑھاویں کڑیے تو اور کسے دربار دیاں. آکھو نہ بے شک میں قرآن سامنے رکھ کے بنایا ہے. میں رضے پہ کریندا راہ چھڑ دے شرک مکالے دی، من وحدت عرشاں والے دی، من وحدت عرشاں والے دی. اے راہ مدینے والے دی، اے راہ مدینے والے دی. باقی ساری راہ اشرار دیاں نہ ونگا چڑھاویں کڑیے تو اور کسے دربار دیاں. جدوں گھروں باہر آنا ہے نبی کریم نے فرمایا، منع بھی نہیں فرمایا باپ دے گھر ونج سکدی ہیں، ماں دے گھر ونج سکدی ہیں. سبحان اللہ. آکھو نہ نبی منع نہیں فرمایا. نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمایا جدوں گھروں باہر آنا ہے نہ ونگا نو کھڑکانا ہے. انہیں کدی نہ بخشیا جانا ہے، او کدی بھی انہیں کدی نہ بخشیا جانا ہے جندیاں ونگا چھن چھن کار دیاں. نہ ونگا چڑھاویں کڑیے تو اور کسے بازار دیاں. ایمان نال دسو میں تہاڈا خیر خواہ یا تہاڈا دشمن؟
او میں تہاڈا اگر خیر خواہ نہیں آ تے اللہ ایتھے اسرائیل نو بھیج کے تے مینوں اٹھا گئے میں تے تیرے گھر وچ وعدہ پیا کرے نا اے اللہ اگے بھی حق سندا آیا وقت بھی انہاں نو حق سنے سا جے حق نہ سناواں تے اسے جڑے ماں خاتمہ کر دیویں عرض پیا کریندا میاں مرداں تو ونگاں چڑھائیو نا اے نعرہ تو تسا لا رہے ہو کم از کم تہاڈا آواز میلے تک تے بجنا چاہیے ہاتھ کھڑا کر کے جواب دے وہ نعرے دا ہاتھ کھڑا کر کے عرض پیا کریں نا مرداں تو منگا چڑھائیو نا یہ گل ماڑی ہے بولو نا یہ گل چنگی ہے یا ماڑی مرداں تو منگا چڑھائیو نا باغیراں ہاتھ پھڑائیو نا باغیراں ہاتھ پھڑائیو نا غیرت دی کھے اڈائیو نا کر تسبیحاں استغفار دیاں نہ ونگا چڑھاویں کڑیے تو اور کسے دربار دیاں کدی زیب و زینت لگا کے جی نہ نکلو سج سجا کے جی کدی خوشبو مہکا کے جی نہ بنیو زینت بازار دیاں نہ ونگا اللہ فرما دل میں تیرے نال وعدہ پیا کریں دا اوفت جنگ دے رون والے دنیا تے عورت نو تو نہ پیا بھیجیں غیراں دے کول جڑے ویلے میری دربار دے اندر آسی اللہ فرمائے سی ہاتھ نیڑے کر تو غیراں دے اگے ونج کے باہ نہیں رکھی ائی میرے حیا دی وجہ نال باہ اگے کر باہ تیری ہووے تے میرے رحمت والے ہاتھ ہون تیری باہ وچ کجرے پاون والے گجرے تیری باہ وچ کنگن میں اپنے رب العالمین رحمت والے ہتھاں دے نال پاون واسطے تیار ہاں او میرے بھراوا دعا منگ اللہ خاتمہ ایمان تے فرماوے بہت ڈاڈا ویلا آ گیا ہے بڑا عجیب وقت آ گیا ہے اے بڑا عجیب وقت آ گیا ہے اس وقت دے کولوں میرے نبی رو رو کے کعبے دا غلاف پکڑ کے ہاتھ اٹھا کے منگدے ہوندے آئے اللہ او دور نہ وکھائے میں محمد نو صحابہ کرام فرماندے اللہ او دور نہ وکھائے حضرت ابو ہریرہ کعبے دے اندر رو رو کے ڈھائے پین بے ہوش ہو کے فرماون لگے اللہ اور کوئی دعا نہیں اس دور کو لو بچائے جڑے دور دے اندر تیرے نبی محمد دی سنتن لوگ مٹا رہے ہو سن دعا منگ اللہ حق بولن دی توفیق عطا فرمائے جتنے مولوی فتح جنگ دے اندر بول رہے ہیں بے شک پہ مول میرے خلاف بولن لوگ دن دن فلانا تیرے خلاف بولیا فلانا تیرے خلاف بولیا فلانا تیرے حق وچ بول رہا جڑا حق وچ بول رہا اللہ اس دے اتے راضی ہوئے تے جڑا میرے خلاف بولیا منبر تے بہ کے بول رہا پہلے تو میں ہاتھ اٹھا کے دعا منگدا اللہ اس نو ہدایت دے دے اگر ہدایت نہیں رکھی تو اس نو ساڈیاں اکھاں کولوں دور کر چھوڑ اسی یہ برداشت نہیں کر سکتے اللہ پیو دی بے ادبی برداشت ماں دی بے ادبی برداشت پترا دیاں بے ادبیاں برداشت پر مدینے والے دی سنت دیاں بے ادبیاں کدے بھی برداشت کرن واسطے تیار او لوگو اے دین تواڈے کول سوکھا نہیں آیا وڈیاں اوکھاں دے نال آیا آخری گل پیا کریندا جے راضی ہو کہ نہیں راضی ہو کے ناراض ہو جڑے ناراض نو ہاتھ کھڑا کرو اسی ناراض اچھا اچھا شاباش شاباش ماشاءاللہ ماشاءاللہ وہ سارے راضی ہو کے ناراض ہن ہاتھ کھڑا کر کے آکھو اسی راضی ہاں